پیش کرنا چاہنا اگر استدلال قرآن دے خلاف ہوئے تو میں مجرم ہاں اگر استدلال قرآن دے خلاف ہوئے تو میں مجرم ہاں اگر قرآن دے استدلال کے خلاف ہوئے اگر باہر ہوئے تو میں مجرم ہاں رب دا قرآن گواوے اللہ نے قرآن کریم فرقان حمید میں ارشاد فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ اے دنیا والےو میں اللہ اعلان پیا کرنا وا بے شک صفا تے مروہ میں رب دیاں نشانیاں وچوں نشانیاں نے من تبعیدیہ جنیاں رب دیاں نشانیاں نے انہاں نشانیاں وچوں تو اے وی رب دیاں نشانیاں نے عالم تخیل دی بات کرنا چاہنا یا رب العالمین اے صفا تے مروہ تیریاں نشانیاں نے جی ہاں رب دیاں نشانیاں نے مولا مکے اندر اور بھی پہاڑ موجود نے اونچے اونچے پہاڑ بھی موجود نے انہاں نوں نشانیاں کیوں نہیں فرمایا انہاں نوں نشانیاں فرمانے دی وجہ کی ہے آواز آئی انہاں نشانیاں نوں انہاں پہاڑیاں نوں نشانیاں اس وجہ تو آکھیا وے انہاں پہاڑیاں تے اس صفا تے مروہ دے اُتے سیدہ ہاجرہ چکر لاندیاں رہیاں نے انہاں پہاڑیاں دے اُتے سیدہ ہاجرہ قدم لگائے نے انہاں پہاڑیاں نے ہاجرہ دے قدماں نوں چومیا ہے ذرا توجہ فرمانا حسین دی شان پڑھن لگا اللہ نے فرمایا میریاں نشانیاں نے مولا وجہ کی یہ نشانیاں کیوں فرمایا اللہ نے فرمایا انہاں پہاڑیاں دے اُتے سیدہ ہاجرہ دے قدم لگے نے او جڑیاں پہاڑیاں نے سیدہ ہاجرہ دے قدماں نوں چومیا تے چٹیا ہے اللہ نے فرمایا میریاں نشانیاں بن گئیاں نے او جنہاں پہاڑیاں نے سیدہ ہاجرہ دے قدماں نوں چومیا ہے انہاں نوں انہاں شان ملیا انہاں نوں انہاں مقام ملیا اللہ نے قرآن چ فرمایا میریاں نشانیاں بن گئیاں نے او جس حسین نوں میرے آقا نے آپ چومیا ہوے گا جے پہاڑیاں ہاجرہ دے قدماں نوں چوم لین اللہ فرماندا میریاں نشانیاں بن گئیاں کیوں میری ولیاں دے قدماں نوں چومیا ہے او جس میرے آقا نے حسین دے لب چومے ہون گے اللہ نے حسین دا مقام کی رکھیا ہوے گا انبیاء صلی اللہ علیہ وسلم نبی نے فرمایا صحابہ سنو صحابہ دا جب ایک پھیرے حضور پاک نے فرمایا صحابہ انہاں فرشتیاں دے وچ ایک فرشتہ ایسا سی جڑا پہاڑ سے چل نہیں سکدا پھر نہیں سی سکدا پراں نال اڑ نہیں سی سکدا حضور پھر کیویں آیا حضور پھر کیویں گیا میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ انہوں فرشتے لے کے آئے سن جدوں میری بارگاہ وچ لے آندا گیا میری بارگاہ چ آ کے عرض کردا یا نبی اللہ نے تانوں بڑیاں شاناں عطا فرمائیاں نے اللہ نے تانوں بڑا مقام عطا فرمایا ہے میرے آقا پاک دی بارگاہ وچ عرض کردا سونےاں میرے پر کٹے گئے نے میں اپاہج ہو چکے ہاں سونےاں میں چل پھر نہیں سکدا میں آسماناں تے رہندا ہوندا سا جزیرے وچ سٹیا گیا سا میرے آقا نے فرمایا اے آن والے اے دی وجہ کے عرض کردا سونےاں ایک دن میں اللہ دی عبادت پیا کردا سا اچانک آسمان دا دروازہ کھلیا میں آسمان دے دروازے وچوں ویکھیا سونےاں زمین تے ایک اپاہج بندہ چلدا سی پیا اپاہج بندہ لیٹیا سی پیا سونےاں چل پھر نہیں سی سکدا اٹھ نہیں سی سکدا کوئی چیز اپنے ہتھاں نال پکڑ نہیں سی سکدا پکڑ کے اپنے منہ وچ ڈال نہیں سی سکدا یا رسول اللہ میں انہوں ویکھیا تے اپنے لباں وچوں لفظ نکل گئے تے میں آنا یہ دی بھی کوئی زندگی ہے یہ نال تے مر جائیں تے بہتر ہے اسے دن اسے وقت رب العالمین دا عذاب آ گیا میرے پر کٹے گئے مینوں اپاہج کیتا گیا مینوں اسے جزیرے وچ سٹیا گیا یا رسول اللہ کئی سو سال میں اس جزیرے وچ لیٹیا رہیا میں چل پھر نہیں سکدا اج ویکھیاں فرشتیاں دیاں ٹولیاں لنگدیاں سن پیاں اج ویکھیا فرشتے گزردے سن پے ایک نوں میں پوچھیا فرشتے او مینوں پہچانو میں بھی تہاڈا ہی ہاں میں بھی تہاڈے نال ہی باتاں کردا ہوندا سا آسمان تے انہاں نے حضور مینوں پہچان لیا میں آکھیا کدھر چلے ہو فرشتیاں نے فرمایا اج حضور دا نواسا حسین دنیا تے آیا ہے اج حسین دنیا تے آیا ہے لج
نال کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ آن والا فرشتہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آنے تو پہلے فرشتیاں نال ہم کلام ہونا ہے، گلاں کردا ہونا تے عرض کردا ہونا دردان پائے گے رے دردان پائے گے رے او فرشتیو مینوں حضور دی بارگاہ وچ لے جاؤ دردان پائے گے رے سرکار نو کواں گے دردان پائے گے رے سرکار نو کواں گے غم ہو گئے ودیرے سرکار نو کواں گے غم ہو گئے ودیرے سرکار نو کواں گے عرض کردے انہوں نے اے فرشتیوں مینوں حضور دی بارگاہ وچ لے جاؤ فرشتیاں نے اٹھایا حضور دی بارگاہ وچ لے کے آ گئے حضرات توجہ فرمانا میرے آقا نے فرمایا اے فرشتیا ہن کی چاہنا میں عرض کر لجپال سونے نبی احمد مجتبی جناب محمد مصطفیٰ اے سونے سرکار اے لجپال نبی اللہ نے تانوں بڑیاں شاناں عطا فرمائیاں نے اللہ نے تانوں بڑا مقام عطا فرمایا میرے واسطے دعا کرو میں دوبارہ تندرست ہو جاواں میں دوبارہ آسماناں تے چلا جاواں لجپال نبی نے دعا فرمائی اللہ نے دعا نو قبول فرمایا جبریل امین آ گئے عرض کر دے سونا اللہ ارشاد پہ فرمانے نے اساں تہاڈی دعا نو قبول فرما لیا وے پر سونا جس کپڑے وچ حسین لپٹے ہوئے نے اے سونیا اللہ نے تہاڈی دعا نو قبول فرما لیا وے پر اللہ دا اعلان ہے وے اللہ دا ارشاد ہے وے اللہ دا حکم ہے وے اللہ دی مرضی ہے وے جس کپڑے وچ حسین لپٹے ہوئے نے اس کپڑے نو اس فرشتے دے جسم تے لا دے وہ اللہ دے نبی نے حسین دے نال لگن والا کپڑا فرشتے دی کمر تے لایا اللہ نے شفا عطا فرما چھڑے دوستو اگر آپ کو ہماری ویڈیو پسند آئے تو لائک کمنٹ ضرور کیجئے گا اور ثواب کی نیت سے اس ویڈیو کو شیئر ضرور کیجئے گا اور ہمارے اس چینل کو ضرور سبسکرائب کیجئے جزاک اللہ خیرہ